امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی ابو شیبہ خدری رضی اللہ عنہ، ابو شیبہ خدری رضی اللہ عنہ میرے نبی علیہ السلام دے عظیم صحابی نے ایک دفعہ سارے لوگاں نو اپنی طرف متوجہ کیتا ہے. سارے لوگاں نو اپنی طرف متوجہ کرن تو بعد کیاں دینے لوگو غور کرنا میری طرف، میرا چہرہ دیکھو ڈھکیا ہوا ہے. سارے لوگ آتے نے پھر سانو کیوں بلایا ہے، سانو کیوں بلایا ہے جے چہرہ ڈھکیا ہوا ہے. حضرت ابو شیبہ خدری رضی اللہ عنہ اپنے چہرے تو پردہ ہٹاندے نے آندے نے لوگو جیڑا مینوں جان دے او تے جان دے، جیڑا نہیں جان دا او جان لوے میں ابو شیبہ خدریاں تے محمد رسول اللہ دا صحابیاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث سن لو. میرے نبی نے فرمایا، کی فرمایا میرے آقا نے، میرے محبوب نے فرمایا جیڑا بندہ زبان تو اخلاص دے نال کہندا ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ، پھر اس تے ڈٹ جاندہ ہے، پھر اس تے استقامت اختیار کردہ ہے، اللہ دی ملاقات دی تیاری کردہ ہے، اللہ دی ملاقات نو ناپسند نہیں کردہ. ابو شیبہ نے کیسی بات، جیڑا موت دی تیاری کرتا ہے، ذائقہ اچھا لینا چاہتا ہے، اللہ دی ملاقات دی تیاری کرتا ہے، اللہ دی ملاقات نو نا پسند نہیں کردا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی آندا ہے، میرے نبی نے فرمایا ہے او جنتی ہے، اللہ انہوں جنت عطا کرے گا. لیکن لوگوں غور کرنا، غور کرنا. ابو شیبہ آندے نے، ابو شیبہ انہوں نے الفاظ نے، لوگوں غور کرنا، اس گل تے بھروسہ نہ رکھنا کہ اسی کلمہ گو ہاں. جویں اج کل اسی آنے ہاں اسی کلمہ پڑھیا جی سانو تو جنت مل ہی جانی. ابو شیبہ آکھدے نے لوگوں میرے نبی نے گواہی دیتی ہے جنہیں کلمہ توحید زبان تو کہہ کے اللہ نال شرک نہیں کیتا جنت جائے گا. لیکن غور کرو ابو شیبہ آندے نے اس گل تے بھروسہ نہ رکھنا، اللہ دی ملاقات دی تیاری کردے رہنا. اے تیاری دے الفاظ ابو شیبہ دی زبان تے سی تے اتھے ہی لیٹے نے روح پرواز کر گئی. میرے نبی دا صحابی ابو شیبہ خدری رضی اللہ عنہ الاصابہ فی مارت الصحابہ دے اندر اے پوری تفصیل دے نال واقعہ ابو شیبہ دا معروف ہے. امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو ایسا قرآن دے نال جوڑے ہے کہ قرآن دی ایک ایت نو صحابہ نے ان سینے لایا، ان الذین لا یرجون لقاء انا ورزو بالحیات الدنیا وطمئنو بیا، مطمئن نو دنیا دی زندگی تے وطمئنو بیا، دنیا دی زندگی تے سکون تلاش نہ کرو، اے دنیا دکھاں دا گھر ہے. محبوب دی حدیث ہے دنیا سجن المومن و جنت الکافر، اے دنیا مومن واسطے قید خانہ ہے. لوگوں قید دے اندر سکون نہیں ہوندا، قید دے اندر سکون ہوندا ہے، قید دے اندر سکون نہیں ہوندا. آؤ لوگوں ذرا ایک اور میں تانوں بڑی پیاری بات سنا دیاں. میرے نبی دا صحابی ہے، ادا نام حضرت سلمان فارسی رضی اللہ عنہ ہے. حضرت سلمان فارسی دے ایمان لانے دا واقعہ بڑا عجیب ہے، میں پہلے کئی دفعہ عرض کر چکا ہاں، ہن واقعہ نہیں ہے. حضرت سلمان فارسی دی شادی دسنا چاہنا. حضرت سلمان فارسی نے ایک امیر ترین عورت دے نال شادی کر لی ہے. عورت نے اس واسطے پسند کیتا ہے کہ سلمان فارسی نیک ہے، سلمان فارسی اسلام پسند ہے، سلمان فارسی اسلام تے توحید نو قبول کرن واسطے فارس چھوڑ کے آیا ہے. بڑے امیر باپ دا بیٹا ہے، یہودی دے باغ دے اندر مزدوریاں کر کے آیا ہے. اس واسطے بڑی ایک عظیم عورت نے، مالدار عورت نے گھر بنایا ہے، کوٹھی بنائی ہے، اور پھر اس گھر دے اندر پورے جہیز دا سامان رکھے ہیں. سارا سامان رکھ کے نکاح ہو گئے. حضرت سلمان رضی اللہ عنہ اس عورت دے گھر داخل ہوندے نے، دروازے دے اگے پردے لٹکے نے، قیمتی خوبصورت پردے لٹکے نے.
گھر دے اندر ہر چیز نو ڈھاکیا ہویا ہے. تے سلمان کی آندے نے سلمان آندے نے تیرے گھر نو بخار چڑھے ہے. بیوی نو آندے نے تیرے گھر نو بخار چڑھے ہے. عورت آندی ہے نہیں. حضرت سلمان آندے نے ساڈے علاقے دے اندر تے جنوں بخار چڑھے انہوں اتنے کپڑے لپیٹتے نے تیرا گھر سارا ہی ڈھکے ہیں. اے پردہ لٹکایا ہے, اے جناب ٹیبل پہ ہے, اے دے اوپر بھی کپڑا. نویں شادی ہوئے نا تے گھر دے اندر جدو جہیز آندا ہے دلہن نو شوق ہوندا ہے نا, دلہن نو شوق ہوندا ہے میں ہر چیز نو ڈھانک کے سلیقے نال ترتیب نال ڈسپلن نال بڑی بہتری دے نال میں رکھاں. تے دلہن بول کے آندی ہے دلہن آندی ہے اے سلمان میں نئی نویلی دلہن ہر دلہن دی خواہش ہوندی ہے گھر سجایا جائے. ہر دلہن دی خواہش ہوندی ہے کہ دے گھر دے اندر ہر چیز سلیقے دے نال طریقے دے نال ڈسپلن دے نال پئی ہوے. حضرت سلمان رضی اللہ عنہ جدوں ایک گل کر رہے نے اپنا سر جھکایا ہوئے ہے پھر اپنا سر اٹھا لیندے نے. جدو سر اٹھاندے نے تے سامنے نوکر کھڑے نے. حضرت سلمان نو عورت آندی ہے اے نوکر تیرے نے تم میرے نال شادی کیتی ہے, میں امیر عورت ہاں, میں تیری زندگی دے اندر اس واسطے آئی ہاں کہ تو محمد رسول اللہ دا صحابی بنے اور تو اسلام واسطے بڑیاں قربانیاں دیتیاں نے. تیرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اوپر قرآن اترے ہے اور اس قرآن دے اندر اے ایت کیڑی اللہ ان الذین لا یرجون لقاءنا ورضوا بالحیات الدنیا واطمأنوا بہا والذین هم عن آیاتنا غافلون. یقیناً تو اللہ دی ملاقات دی تیاری کیتی ہوئے گی, تو اللہ دی ملاقات تو غافل نہیں ہوئے گا. حضرت سلمان رضی اللہ عنہ کی فرما دینے حضرت سلمان آندے نے ہاں میں ضرور تیاری کیتی ہے لیکن میں دنیا دے سامان دی ضرورت نہیں ہے کیونکہ میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے نرم ملائم بستر شہرت دی پسندی شان و شوکت نو اسی بالکل پسند نہیں کرتے. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں انہاں دنیا دیاں چیزاں نو بالکل نہیں پسند کرتا جڑا انہاں دنیا دیاں چیزاں دے اندر لگ جائے. میرے نبی نے فرمایا وطمئنو جڑا مطمئن ہو جائے اس دنیا نو سب کچھ سمجھ لے وہ جنت دی خوشبو تک نہیں سونگ سکے گا. سلمان نے حدیث سنائی ہے غور کرنا پہلی رات دی دلہن اسی وقت حدیث سن کے کی آکھ دیے اے سلمان تیرے نال شادی اس واسطے کیتی ہے تو مینو اللہ دے نال ملائے گا, تو محمد صحابی ہے صلی اللہ علیہ وسلم, تیری اللہ نال ملاقات ہوئے گی, تو مینو اس راستے تے لگائے گا. پہلی رات ہی تو مینو صحیح راستہ بتلا دیتا ہے. میں بے شک پہلی رات دی دلانا لیکن میرا جتنا جائز ہے میں سارا اپنے اللہ دی راہ دے اندر صدقہ کرنی ہے. ان الذین لا یرجون لقاءنا ورضوا بالحیات الدنیا واطمأنوا بہا والذین هم عن آیاتنا غافلون. آؤ لوگو ایک بخاری دی حدیث سناوا. بخاری دے اندر بھی ہے, مسلم دے اندر بھی ہے, کتاب الزہد دے اندر حدیث ہے. میرے نبی پاک علیہ السلام بیٹھے بیٹھے مسکرا پے, بیٹھے بیٹھے ہس پے. اللہ دے نبی صحابہ آندے نے اللہ دے رسول مسکرائے کیوں؟ فرمایا مینوں گل یاد آ گئی. اللہ دے رسول کیڑی گل تانوں یاد آئی سانوں بھی دسو نا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا مینوں گل اے یاد آئی ہے اللہ تے اللہ دا بندہ آپس دے اندر جھگڑا کرن گے. اللہ تے اللہ دا بندہ آپس دے اندر جھگڑا کرن. میں مسکرا پیا. صحابہ دے نے اللہ دے نبی علیہ السلام کیویں جھگڑا ہوئے گا؟ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں بندہ اللہ دے عذاب نو دیکھ لے گا تے آکھے گا اپنے اللہ نو اے اللہ
تو مینوں ظلم کو بچایا، اے اللہ تو مینوں دنیا دے فتنے کو بچایا، اج میرے اللہ میرے نال اتنی مہربانی کر دے، میں اپنے خلاف کسے گواہ دی گواہی نو قبول کرنا نہیں ہے۔ میرے خلاف جتنے گواہ نے نا، میں کسے دی گواہ نو قبول نہیں کرتا۔ میں جتنے بھی ظلم کیتے نے، میں جتنی بھی زیادتی، مسلم دی صحیح حدیث ہے، غور کرنا، تو ظلم کرنا ہے، زیادتی کرنا ہے، نا انصافی کرنا ہے، چھوٹیاں دے نال، وڈیاں دے نال، بیوی دے نال، بچیاں دے نال، بہناں دے نال، پائیاں دے نال، بیوی خاوند دے نال، بعض دفعہ ماں باپ اولاد دے نال بھی زیادتی کر جاندے نے۔ یہ بھی ساڈے معاشرے دا المیہ ہے، ماں باپ دے حقوق بڑے بیان ہوندے نے، لیکن کدی کسی نے اولاد دے حقوق نہیں بیان کیتے۔ کئی ماں باپ بھی ایسے نے جڑے اولاد نال زیادتی کردے۔ شریعت ایسی نہیں ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت نعمان بن بشیر رضی اللہ عنہ، انہاں دی بیوی کہنے لگی کہ تسی میرے بیٹے نو اینا مال دیو اور اس دے اوپر گواہ اللہ دے رسول نو بڑھاؤ۔ حضرت نعمان نبی علیہ السلام کو گئے، آندے نے اللہ دے رسول میری بیوی نے آکھیا ہے کہ میرے بچے نو اتنا مال دیو اور اس مال دے اوپر گواہ اللہ دے رسول نو بڑھاؤ۔ نبی پاک نے فرمایا کیا تو دوسرے بچیاں نو بھی اتنا مال دیتا ہے؟ نعمان آندے نے نہیں۔ نبی پاک نے فرمایا میں ظلم دے اوپر گواہ نہیں بندا۔ نبی پاک نے فرمایا میں ظلم دے اوپر گواہ، اولاد دے نال عدل کرنا، اولاد دے نال انصاف کرنا، لہذا غور کرنا بات کسی اور طرف نہ چلی جائے۔ بعض دفعہ بندہ دنیا تے ظلم کردا ہے، کوئی بندہ ایسا نہیں ہے جنہیں دنیا دے اندر کسی دے نال زیادتی نہ کیتی ہوئے۔ اللہ قرآن دے اندر فرمائے دے ان اللہ لا يحب المسرفین، میں زیادتی کرن والے انو اللہ پسند نہیں کردا۔ اے صحابیاں دا اللہ دے نبی ہسے کیوں؟ گل یاد ہے، واقعہ یاد ہے، مسکرائے کیوں اللہ دے نبی؟ نبی علیہ السلام نے فرماندے نے اے اللہ دے نال بندہ جھگڑ رہا ہے، آندا ہے اللہ جی میں کسے دی گواہی اپنے بارے قبول نہیں کرنی، میں اپنا خود گواہ، میرا جسم گواہ ہے، میرے اعضاء گواہ نے، اور کوئی بھی میرے خلاف گواہی دے گا میں اللہ دی گواہی قبول نہیں کرنی۔ نبی پاک نے فرمایا اللہ اے دی بات سن کے مسکرا پائے گا، اے دی بات سن کے اللہ، نبی علیہ السلام نے فرمایا اللہ مسکرا پائے گا۔ تے ایک گل مینوں یاد آئی ہے تے میں بھی مسکرا پیا کہ بندہ کتنا لالچی ہے، ظلم بھی کرتا ہے، زیادتی بھی کرتا ہے لوگاں دے نال، اور پھر اللہ دی عدالت وچ جا کے کہہ رہے ہے کہ یا اللہ میں اپنے خلاف کسے گواہ دی گواہی نو قبول کرنا۔ لوگوں دیہاتیوں غور کرو، دیہاتیاں دے بارے نبی پاک نے فرمایا سخت دل ہوندے نے، حدیث ہے نبی پاک نے فرمایا دیہاتی کی ہوندے نے؟ سخت دل ہوندے نے، یہ صحیح حدیث ہے۔ ساری جو ڈپٹی اللہ نے تواڈے اگے لا دیتی تے تانوں ڈھونڈ ڈھونڈ کے ایسی احادیث سنا تاکہ تسی جنت دے وارث بن جاؤ۔ دعا فرماؤ نا، نبی علیہ السلام دی حدیث ہے جو اللہ کو 3 واری جنت دا سوال کرتا ہے اللہ جنت اس کو دے دیندے۔ کرو دعا، اللہم انی اسألک الجنہ، اللہم انی اسألک الجنہ، اللہم انی اسألک الجنہ، اللہم ارحم حالنا ولا تنظر الى سوء اعمالنا۔ اللہ اسی بڑے بدحالا، بڑے سیاکارا، اللہ بڑے ہی سیاکارا، اللہ ساڑے گناہاں دی طرف نہ دیکھنا، اللہ تیری کو جنت دا سوال کرنے ہاں، اج موت آ جائے پتہ نہیں کل اللہ نال ملاقات ہو جائے، ہو سکتی نا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اے بندہ جدو اللہ نال جھگڑا کر رہے ہیں آندہ ہے میں کسے دی گواہی قبول نہیں کرنی۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ دے نے اچھا ٹھیک ہے، اللہ دے نے دی زبان نو بند کر دیو، اے دی زبان تے مور لگا دیو، ہن اے نہیں بولے گا، ہن اے دے اعضاء بولن گے۔ ٹھیک ہے تیری گل منظور ہے، اللہ نے آکھیا تیری شرط ہن تو نہیں بولے گا، تیری زبان بند۔ پھر قرآن دی آیت آ گئی سورت یاسین، جڑی روزانہ سویرے لاندے ہو اپنی دکاناں تے گھراں دے اندر لاندے ہو نا ماشاءاللہ، سورت یاسین کہیں حماماں تے دکاناں تے گھراں دے اندر سویرے سویرے برکت واسطے سورت یاسین چل دی ہے۔
تے پھر ادھے گھنٹے تو بعد گانے چلتے ہیں، ایویں نا، ایویں ہوتا ہے نا. سویرے سویرے بس دے وچ قوالی لا دین، جڑا کوئی بہت وڈی نیکی کرے نا وہ قوالی لا دیندا ہے، قوالی نو بھی عبادت سمجھدے ہیں، حالانکہ بعض قوالیاں کفریہ نے، کفریہ. اللہ اکبر کبیرہ. سورۃ یاسین اللہ فرماندے نے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم وتکلمنا ایدیہم. کاش تسی تھوڑا جہا عربی نال تعلق رکھدے ہوندے. وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ، اے بندیا تو خود آکھیا یا اللہ میں کسے دی گواہی اپنے بارے قبول نہیں کرنی، میں اپنا گواہ خود کافی ہاں. تے اللہ آندے نے ٹھیک ہے، تیرا وجود تے تیرا ہی ہے نا، ہاتھ تیرے نے، پیر تیرے نے، اب تیری زبان نہیں بولے گی. قرآن کہندا ہے سورۃ یاسین الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم. اے ہاتھ بول پین گے جناب، پیر بول پین گے، اے بندہ چیخے گا چلائے گا، اوے میرے ہاتھ تے میرے پیر ہو کے میرے خلاف بول پے ہو. میں تے دوسرے مخالفاں نو روکنا چاہندا سی، اج تسی میرے جسم دا حصہ ہو کے میرے خلاف کیویں بول پے ہو. تواڈے پیراں تے ہتھاں دے آرام واسطے میں دنیا دے اندر بڑیاں بڑیاں زیادتیاں کردا رہیا واں، بڑے بڑے میں لوکاں دے حقاں تے ڈاکے ماردا رہیا واں، بڑیاں بڑیاں میں نا انصافیاں کردا رہیا واں، لوگاں دے نال مل کے ظلم تے زیادتیاں ایسی ایسیاں کردا رہیا واں. میرے جسم نو آرام مل جائے، سکون مل جائے. اج تسی میرا جسم ہی میرے خلاف ہو گئے ہو. پھر اللہ دا قرآن بولدا ہے ان الذین لا یرجون لقاءنا ورضوا بالحیات الدنیا. تسی دنیا دی زندگی تے مطمئن ہو، اللہ نال ملاقات نہیں کرنا چاہتے تے اللہ بھی تواڈے نال ملاقات. موت کیویں چنگی آئے گی. لو آخری بات میں اپنی بات مکمل کرا. امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے عظیم صحابی حضرت ابو قتادہ رضی اللہ عنہ فرماندے نے نبی علیہ السلام دے سامنے ایک جنازہ لے آیا گیا. ایک جنازہ رسول اللہ دے سامنے لے آیا، صحیح بخاری دے اندر حدیث. نبی علیہ السلام نے جنازہ ویکھیا تے میرے محبوب نے فرمایا اے راحت پان والا ہے یا لوگ دے کولوں راحت پان والے نے. غور کرنا، جنازہ رسول اللہ دے سامنے لے آیا نا، ابو قتادہ راوی حدیث بخاری دے اندر فرمایا اے راحت پان والا ہے یا لوگ دے کولوں راحت پان والے نے. صحابہ تے اللہ دے نبی گل نہیں سمجھ آئی کی مطلب راحت پان والا ہے. محبوب نے فرمایا اگر مومن اللہ دی ملاقات دی تیاری کرتا رہے، مومن اللہ دی ملاقات دی تیاری کرتا رہے، اپنے شب و روز لیل و نہار، اپنے معاملات، اپنے کاروبار اگر تے اس نہج دی اوپر لے کے چلتا رہے کہ اللہ نال ملاقات کرنی ہے، اللہ دی ملاقات دی تیاری کرتا رہے تے تم سمجھو دنیا دے دکھاں کو راحت پا گئے. دنیا دے دکھاں کو راحت پا گیا. نبی پاک نہیں فرمایا سی نا کہ راحت پان والا ہے یا لوگوں نے دے کو راحت پائی. صحابہ نے اللہ دے نبی علیہ السلام چلو ایک گل تے سمجھ آ گئی ہے کہ اے راحت پان والا. دوسری بات جڑی تساں فرمائی ہے کہ لوگاں نے دے کو راحت پائی دا کی مطلب ہے. محبوب نے فرمایا تسی سنو نا قیامت والا دن ہوئے گا، دو بکریاں ہون گیاں. لوگوں اے بھی صحیح حدیث ہے، دو بکریاں قیامت والے دن ہون گیاں. اوے اچھی موت دوں لین دی طلب واسطے دنیا دے اندر زندگی بڑی بے نفسی دے نال گزارنی پیندی ہے. اس زبان نو، انہاں ہتھاں نو، انہاں پیراں نو، انہاں کناں اور اکھاں نو اللہ دی مرضی دے مطابق چلانا پیندا ہے.
ورنہ لوگوں اللہ دی قسم ہے اے انسان نو زبان اللہ دے سامنے رسوا کر دے گی، اے اکھاں انسان نو اللہ دے سامنے ذلیل کر دین گیاں، اے کان انسان نو اللہ دے سامنے رسوا کر دین گیا، اے ہاتھ تے پیر انسان دے خلاف گواہی دے دین گیا۔ دسو اس انسان دے پلے کی رہے گا؟ موت دے ذائقے تو بعد، موت دے ذائقے تو بعد اگلی ملاقات اللہ دے نال ہے۔ کس حالت دے اندر ملاقات ہونی ہے تہاڈی میری؟ پہلی بات ایویں کہ موت دا ذائقہ کس طرح دا آنا ہے، دوسری بات ایویں ملاقات اللہ دے نال کس حالت دے اندر ہونی ہے۔ ان الذین لا یرجون لقاءنا ورضوا بالحیات الدنیا واطمأنوا بها والذین هم عن آیاتنا غافلون۔ غافل نہ ہو ایسے نبی پاک دے صحابیاں دے اللہ دے رسول دو بکریاں جی فرمایا، ایک بکری ایسی ہوئے گی جنہوں دنیا تے سنگ نہیں ملے، پوڑیاں بکریاں ہوندیاں نا سنگ نہیں ہوندے، ایک بکری دی چنگے وڈے وڈے سنگ ہوندے۔ اور دیہاتی ہو تواڈے واسطے بھی اسلام ہے، بلکہ اللہ دی قسم ہے میرے نبی دے بہت سارے صحابہ دیہاتی بدو جنہوں کہندے ہو، اسی بدو گل ہی سمجھنا، دیہاتی پینڈو ہی ہوندے نا بدو، بدو اے بدوی لوگ سن۔ اللہ دی قسم ہے جنہوں اللہ نے اسلام دا ایسا زیور عطا فرمایا ہے کہ محبوب نے گواہیاں دیتیاں نے کہ لوگوں تسی سامنے چل دے انسان ویکھ دے ہو حالانکہ اللہ دی جنت چل رہے ہیں، بے نفسی دی زندگی۔ فرمایا بکری ایک دے سنگ نہیں، ایک دے سنگ نہیں، جڑی بغیر سنگا والی بکری نا انہیں سنگا والی نو ماریا ہے۔ نبی پاک نے فرمایا میرا اللہ عدل کرے گا، میرا اللہ انصاف کرے گا، جڑی بغیر سنگا والی بکری ہوئے گی قیامت والے دن میرا اللہ انہوں سنگ عطا کر دے گا، جے دے سنگ سی اللہ انہوں پوڑیاں کر دے گا۔ اللہ کہے گا لے بدلا۔ ساڑی زبان بڑی چل دی ہے نا، کسے دی عزت اچھالن لگے ہیں۔ نبی پاک نے فرمایا جیڑا بندہ کسے نو عزت دے مقام تے ذلیل کر دے، کانا پھوسی کرنے والوں لوگاں دے کان دے اندر پھوک مار کے اپنے مطلب سیدھے کران والے ہوا، نفاق دا بہت برا ترین درجہ ہے۔ کئی لوگ تے ویسے ہی کنا دے کچے ہوندے نے، تھوڑی جی بات سن کے دوسرے دے بارے دل دے اندر نفرت دے بیج بون والو، ایک مومن نو ایک مومن تو جدا کرن والو۔ سنو حدیث میرے نبی نے فرمایا، ایک حدیث دے اندر میرے محبوب نے فرمایا لوگوں اے کالا کوٹھا ویندے ہو نا بیت اللہ، اللہ دی قسم میرے نبی نے فرمایا اس کالے کوٹھے جتنی عزت نہیں ہے بیت اللہ دی جتنی ایک مومن دی عزت ہے۔ دوسری حدیث دے اندر میرے محمد نے فرمایا جیڑا کسی مومن نو عزت دے مقام تے ذلیل کر دے، جیڑا کسی مسلمان نو عزت دی جگہ تے ذلیل کر دے، کل قیامت دے دن جدوں اونوں عزت دی لوڑ ہوئے گی اللہ اونوں سارے دے سامنے ذلیل کر دے گا۔ اللہ دی ملاقات تے اج دا معاشرہ، اللہ دی ملاقات اور اج دے ساڈے ظلم زیادتیاں نا انصافیاں، وہ کیسا موت کا ذائقہ آئے گا؟ کیویں اچھی موت آئے گی؟ جے اچھی موت آ گئی تو ملاقات اللہ دے نال کیویں ہوئے گی؟ محبوب نے فرمایا میرا اللہ تے ان عدل کرے گا، ان عدل کرے گا میرا اللہ کہ بغیر سنگا والی بکری نو سنگ دے کے اللہ کہے گا اے جانور، اے چپایا، اے بکریا تو بدلہ لے لے۔ تے جس انسان نے انسان دے نال زیادتی کیتی ہوئے گی دسو دے کلو بدلہ بدلا، پھر دے نال حدیث جوڑو نا، میرے نبی نے فرمایا لوگو میری امت دا مفلس کون ہے، میری امت دا غریب کون ہے؟ صحابہ آندے نے جے دے کول درہم نہیں، جے دے کول دینار نہیں، جے دے کول پیسے نہیں۔ محبوب نے فرمایا نہیں نہیں، میری امت دا مفلس غریب ہوے جیڑا نمازاں پڑھ کے آئے گا، روزے رکھ کے آئے گا، زکات دے کے آئے گا، پھر بھی قیامت والے دن غریب ہے۔ اللہ دے رسول صحیح حدیث پھر بھی غریب ہے کیوں؟ محبوب نے فرمایا نمازاں بھی پڑھیاں، لوگاں دے حق بھی کھائے، روزے بھی رکھے، لوگاں نال زیادتیاں بھی کیتیاں، حج بھی کیتا، لوگاں دے حق بھی مارے، تے قیامت والے دن درہم تے دینار تے پیسے کوئی نہیں ہونے، بینک بیلنس کوئی نہیں ہونا، اے ٹی ایم کارڈ کوئی نہیں ہونا،
کی ہونا تیریاں نیکیاں روزے نمازاں ہون گیاں حتیٰ کہ میرے نبی نے فرمایا انہیں اتنے ظلم کیتے ہون گے کہ ساریاں دیاں نیکیاں اللہ ونڈ دے گا، اللہ تقسیم کر دے گا. جے نال زیادتیاں کیتیاں نے اوے نیکیاں کرن والے ہو اللہ دا واسطہ جے نیکیاں کر دے ہو تے اس خزانے دی حفاظت بھی کرو نا. وہ کتنا بے وقوف ہے جڑا سونا سنبھال کے رکھدا ہے، چاندی سنبھال کے رکھدا ہے، پیسہ سنبھال کے رکھدا ہے تے نیکیاں نو ضائع ہی کیتی جاندا ہے. اس تو بڑا بے وقوف کوئی نہیں، اس تو بڑا بے وقوف کوئی نہیں. نبی پاک علیہ السلام نے فرمایا سن لو غور دے نال میری امت دا مفلس ہوے نیکیاں کرن دے باوجود اپنی نیکیاں تقسیم کر بیٹھے گا، ہجے بھی لوگ باقی ہون گے جے نال انہیں ظلم تے زیادتیاں کیتیاں نے. پھر کی ہوئے گا؟ نیکیاں تے ونڈیاں گئیاں، پھر کی ہوئے گا؟ محبوب نے فرمایا پھر انہاں دے گناہ اے دے اتے سٹ دین جان گے. پھر انہاں دے گناہ اس نیک دی اوپر، اس نمازی دی اوپر، اس قاری صاحب دی اوپر، اس عالم دی اوپر، اس مولوی دی اوپر، اس مصلی رسول دے وارث دی اوپر، اس چودھری دی اوپر، اس سردار دی اوپر، اس دکاندار دی اوپر، اس تاجر دی اوپر دوسرے دے گناہ سٹ دیتے جان گے. میرے محبوب نے فرمایا پھر اللہ اس نیک نمازی عالم نو دوسرے دے گناہ پہنا کے اللہ نو جہنم دے اندر سٹ دے گا. سنیے راحت پان والی حدیث. آپ نے فرمایا انہیں راحت پائیے یا لوگاں نے اے دے کولوں، یہی حدیث بیان ہو رہی سی نا آخری حدیث، انہیں راحت پائیے یا لوگاں نے دے کولوں راحت پائیے. محبوب نے کر کے گل سمجھائیے. میرے محبوب نے فرمایا اگر تے لوگاں نے دے کولوں راحت پائیے تے سن لو ایک بہت بڑا بوجھ سی اللہ دی زمین تے اتر گیا. اللہ اکبر. یہ وجود، یہ ساڈا جسم بوجھ گناہ کر کر کے میرے محبوب دی اطاعت والی زندگی، اللہ نو ملاقات والی زندگی، میرے محبوب نے اتنی احتیاط والی زندگی گزاری ہے. لوگوں دسے پوری کائنات نو لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. میرے محبوب نے فرمایا ایک دن میرے نبی علیہ الصلوۃ والسلام اٹھے نے صحابہ نو آندے نے میرے صحابیو گل سنو نا میری، اگر میرے کولوں کسے دے نال زیادتی ہو گئی ہوئے میرے محمد اگر میرے کولوں کسے دے نال زیادتی ہو گئی ہوئے تے مینوں معاف کر چھڈو، جے نہیں معاف کر سکدے تے میں محمد بدلے دین واسطے تیار ہوں صلی اللہ علیہ وسلم. جے نہیں معاف کر سکدے تے میرے کولوں بدلہ لے لو، پر اج ہی لے لو، دنیا تے لے لو، آخرت دے اندر میں بدلے نہیں چکا سکدا. ایک صحابی اٹھ پہ آندا ہے ہاں اللہ دے نبی میں بدلہ لینا وے. سبحان اللہ. تسا مینوں ماریا سی فلاں جنگ دے موقع تے صفا سیدیاں کردیاں ہویا، تسا مینوں ماریا سی میں بدلہ لینا ہے. میرے نبی آندے نے ٹھیک ہے لے لے میرے صحابی. لوگو غور کرو نا، میں تصور دی دنیا دے اندر آیا تے میں سوچیا اس ویلے کیسا لمحہ ہوئے گا. یقیناً اللہ دی قسم فرشتے بھی حیران ہون گے، انساناں دیاں چیخاں نکل گئیاں ہون گیاں، صحابہ حیران ہون گے کیسا بندہ اللہ دے نبی کو بدلہ لین واسطے تیار ہو گیا ہے. تے سبحان اللہ میرے محمد بدلہ دین واسطے تیار ہو گئے. صحابی آندا ہے اللہ دے نبی جس ویلے تسا مینوں چھڑی ماری سی تواڈے ہاتھ دے اندر چھڑی سی، مینوں چھڑی دے دیو. میرے نبی نے چھڑی منگوائی ہے. سبحان اللہ. اللہ اکبر. قرآن آندا ہے وَإِنَّكَ لَعَلَىٰ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ.
افلا وتبصرون افلا تبصرون قرآن کہندا وا انک لعلی خلق عظیم فستبصر ویبصرون بایکم المفتون. اللہ نے قرآن دی سورت نون دے اندر 29ویں پارے دے اندر میرے محمد دیاں صفتاں بیان فرمائیاں نے. نون والقلم وما یسطرون، مینوں قلم دی قسم ہے، قرآن دیاں لینا دی قسم ہے. ما انت بنعمت ربک بمجنون، اے میرے نبی تسی دیوانے پاگل مجنون نہیں ہو. وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ، تہاڈا اجر میرے اللہ دے کول اتنا اجر بے حساب ہے. وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، تسی بڑے ہی بلند مرتبے تے فیض ہو میرے نبی علیہ السلام جی. چھڑی منگوا لئی میرے نبی نے، چھڑی بھی دے دیتی ہے. آخری خواہش صحابیاں میں اللہ دے نبی جدوں تساں چھڑی ماری سی میرے جسم تے کرتا نہیں سی، لہذا محبوب اپنا کرتا بھی اتار دے ہو. سبحان اللہ، میں قربان جاواں میرے نبی نے اپنا کرتا بھی اتار دیتا. نبی علیہ السلام آندے نے ٹھیک ہے میں کرتا بھی اتار دینا، مقصد کیے فَأَمَّا مَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ وَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ فَأُمُّهُ هَاوِيَةٌ. جدا اعمال نامہ ثقیل وزنی تے بھاری ہو جائے گا، اللہ انہوں جنت عطا کرے گا. اللہ دی قسم لوگوں میرا ایمان ہے، قرآن رب دا، جنت میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے وارث نے جنت دے، جنت دے وارث نے میرے نبی سردار نے جنت دے. بلکہ میں ان کہنا وا میرے نبی دنیا دے اندر بھی جنت وچ رہندے رہنے. ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، جتھے میرے نبی دی قبر بنی ہے لوگو اللہ دی قسم ہے جنت دا ٹکڑا وے، جنت دے سردار محمد نے. پھر اے ساریاں گلاں کیوں نے؟ تینوں دسن واسطے، مینوں دسن واسطے کہ اگر اللہ دی ملاقات چاہنا ہے ظلماں تو باز آ جا، زیادتیاں تو باز آ جا. جے اللہ نو ملنا چاہنا ہے تے پھر اے ظلم تے نا انصافیاں چھوڑ دے. نبی پاک نے کرتا اتارے تے صحابی چمٹ گئے نے، میرے نبی دے جسم دے بوسے دین لگ گئے نے. صحابہ دیاں چیخاں نکل گئیاں، صحابہ دے نے کی کم کیتے ہی آندے لوگو میں کون محمد کو بدلے لین والا، میں تے زندگی دی خواہش پوری کیتی ہے، میرے ہونٹ میرے محمد دے بدن دا بوسا لے لین. اللہ اکبر. ایک اور لوگ نے ان الذین لا یرجون لقاءنا ورضوا بالحیات الدنیا واطمأنوا بها والذین هم عن آیاتنا غافلون. 11واں پارہ سورت یونس آیت نمبر 7. اللہ کو دعا ہے کہ رب العالمین سانو زندگی دے اندر ایسا رکھے کہ مالک کائنات کسے دے نال سانو زیادتی دی توفیق ہی نہ دے. دنیا دے اندر حق لٹا دئیے دنیا دے اندر، ورنہ بڑے بڑے شہزادے اور بادشاہ اور دنیا دے سردار قیامت والے دن رسوا ہو جان گے. ایسی احادیث اور قرآنی آیات بے شمار میرے سامنے نے. اللہ آخرت دیا رسوائیاں تو محفوظ فرمائے. کسی دے نال ظلم و زیادتی نہ کرو. اگر چاہتے ہو اللہ دے نال ملاقات کرنی تو پھر دنیا دے اندر ہی اپنے سارے معاملے صاف کر دو. اللہ رب العالمین اس وقت موت نصیب فرمائے کہ ساڑھے ذمے کسی دا بوجھ نہ ہوئے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.